دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ اساں کھچ کے کہنا اللہ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ وکوں واقعی صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، لگی سی پیاس ننی جان، لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروہ تے مائی پریشان سی، او پیراں تھلوں زم زم چلان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ وکھو واقعی صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نو یوسف نو کھو سٹن بائی بے جاندے نے، یوسف نو کھو سٹن بائی پہ جاندے نے، چلی گئی بنائی بڑھے باپ روئی جاندے نے، یوسف تے یعقوب نو ملان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ مریم نو بیٹا دے اللہ دے کمال نے، مریم نو بیٹا دے اللہ دے کمال نے، اولاد زکریا منگی آگئے چٹے وال نے، مریم نو بیٹا دے اللہ دے کمال نے، زکریا اولاد منگی آگئے چٹے وال نے، او یاراں بیٹے یعقوب نو عطان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟